سونی کر کے بلند آواز نال صلوات پڑھو جی۔ بسم اللہ بابو تشریف رکھو جی۔ اے پچھلے بندے کدے مہربانی کرو نا اتنے آ جاؤ کہ بڑی جگہ آ جاؤ، مہربانی کرو جی۔ نیاز مولا صلوات بلند آواز نال پڑھ دے آ جی۔ کسی وجہ تو قبلہ صاحب تھوڑے جے لیٹ نے، انہاں دی آمد واسطے تھوڑی جی حاضری پرسہ قبول فرمایا نیاز مولا۔ پیر شفقت شاہ دی دعا فرماؤ، اجازت ہے شروع کریے جی۔ محمد مصطفیٰ دی اکلوتی بیٹی جناب سیدہ زہرا، مادر حسنین شریفین کریمین بقیت اللہ بنت رسول اللہ، بنت رسول اللہ دی ذات بلند صلوات صلی اللہ علیہ وسلم۔ پھر مٹھو شاہ جی انہوں دی تعریف تسی تے میں یا ذاکر مولوی کوئی کی کر سکتا ہے جنہ دے متعلق محمد مصطفیٰ فرمایا ہوئے ساری کائنات دے درخت کلمہ بن جاواں۔ بسم اللہ کرنا اے آدھو آگے توڑا مزاج ہے جی نہیں ذاکر میں تسی آپ پڑھا لندے ہو نا۔ ساری کائنات دے درخت کلمہ بن جاواں، ساری کائنات دے پانی سیائیاں ہو جاواں، جنوں انس ملائکہ لکھن والے ہوون، ہر چیز مک سکتی ہے لیکن 5/12/14 دی تعریف نہیں مک سکتی۔ یہ نہیں کہہ رہے قصیدہ پیر مٹھو شاہ جی تو سنانا ہے۔ اللہ دی اس کائنات وچ کسے بھی مستور دیاں 3 حالت ہوندیاں نے، 3 پوزیشن ہوندیاں۔ منشی صاحب کی بلا اللہ دی اس کائنات وچ کسے بھی مستور دیاں 3 حالت 3 پوزیشن ہوندیاں نے۔ پہلے بیٹی ہوندی ہے، بسم اللہ کرا، پھر زوجہ بندی ہے، پھر ماں بندی۔ انجھے گا لے جی، پہلے بیٹی پھر زوجہ پھر ماں۔ حد مک گئی ہے میری پاک سین مغمہ دی فضیلت پاک دی، میری سین بیٹی بنی ہے تو نبیوں دے سردار دی بنی ہے۔ بسم اللہ کرا، بسم اللہ کرا پیر امداد شاہ، بیٹی بنی ہے تو نبیوں دے سردار دی، زوجہ بنی میری سین تو کل ایمان دی۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ کرم۔ مالک عزتاں دین دیکھو ایس زندگی دے وچ کیڑا سونا جواناں چ کو ہاتھ کھڑا کر کے آکھیا کرو نعرہ حیدری، نعرہ مارو ایک باری سارے۔ یا علی بادشاہ اتنا سلامت رکھے جی، بالخصوص اپنا کرم فرمان جی۔ گل یاد ہے جی، بیٹی بنی ہے تو نبیوں دے سردار دی، زوجہ بنی ہے میری سین تو کل ایمان دی، کلیجے تے ہاتھ رکھ ماتمی تے عزادار نتیجہ دے من لگا، ماں بنی ہے تے جوانا میں جنت دے سردارہ دی ماں بن گئی ہے میری سین۔ ہاں مدینے دے اندر خدا نے بنایا شرافت دا کعبہ، اے در فاطمہ دا مدینے دے اندر خدا نے بنایا شرافت دا کعبہ، اے در فاطمہ دا۔ صلوات ہی پڑھ لو، بسم اللہ کرنا۔ مدینے دے اندر خدا نے بنایا ہے ایک کعبہ ہے، مدینے دے اندر خدا نے بنایا شرافت
खिलाफत दा काबा ए दर फातिमा दा जिथों अंबिया नूं है इस्मत देंदी कसम किबरिया दी ओ घर फातिमा दा। बिस्मिल्लाह करा, बिस्मिल्लाह करा दी बीबी कबूल फरमाए। एक आबाए नमाजी दी ईद तां होंदी है जे ईद दा चन्न वेखे तां। नमाजी दी ईद तां होंदी है जे ईद दा चन्न वेखे ते, वरना मुसलमानां दी ईदां ते दौड़ दौड़ के पईयां आउंदियां। नमाज दी ईद सिर्फ एक बार होई है किहड़े वेले चशन बिस्मिल्लाह करा जी, बिस्मिल्लाह करा जी। नमाज दी ईद तां हुंदी है जे ईद दा चन्न वेखे ते चशन मोहया दिया कनातां लगाओ उतों शामिया ने जा रहमत दिलाओ। मलैका नूं आखो परां नूं बचाओ इथों होना बिस्मिल्लाह करा जी, बिस्मिल्लाह करा जी, बिस्मिल्लाह करा जी। बड़ी साहब इज्जत बीबी, ढेर इज्जत वाली बीबी, ये भी बतूल है। एक होर बीबी बड़ी साहिब इज्जत है, साहिब करामत है, वो भी बतूल है। इस दे पुत्र भी आवना है ते उस दे पुत्र भी आवना है ते जदा मादी आवना है ते ईसा गवाही वास्ते नाल आवना है ते होमना की है ए मरियम दी इज्जत बड़ी जग दे अंदर के ईसा नबी दियो पाकी दमाए। समझ नहीं आती? सलवात बुलंद आवाज नाल पढ़ बिस्मिल्लाह करा। ये आए फिर मिठू शाह जी टाइम किन्ना कि जब मैं मजमून छेड़िया तो फिर मैं पढ़ के छड़ना जे। हाँ ठीक है, फिर वो मैं ना सारी जिंदगी ये काम नहीं ना किया। फिर सलवात पढ़ो मिल के। हाथ रख के मादिया कदमाते बिस्मिल्लाह करा, बिस्मिल्लाह करा जी। फिर मिठू शाह जी मजमून मैनू इन्होंने दिनों के सारे आते हैं, थोड़े जाकर ते मौलवी का मजमून मैं नहीं पढ़ना, जिक्र ते मालकां दा ते रोकी तीरद शहजादे मेरी मां पता लगे जी मैं की पढ़ना चाहना। बिस्मिल्लाह करो। सतवें इमाम मूसा काज़म दा पुत्र नाम कासम जदों 9वां साल मेरे मौला नूं बगदाद के तंग ज़ंदान च गुजरिया। ईद उल फितर दा दी है मेरे मौला कासम बाजार
نو رنگا رنگ دیاں پوشاکاں چ ویکھ کے نا اپنے آپ نو آدن قاسم اج اگر تیرا بھی بابا وطن تے ہویا تو بھی بابے دے رلے نبی دی مسجد وچ نماز پڑھے۔ اس سوچ کے ایک دیوار نال متھا لا کے رونا شروع کیتا ہے یا چانک ایک پیو تے پتر دا گزر ہویا ہے۔ یہ پتر اپنے بابے دے پاسے دیکھ کے آدھا بابا اے جڑا اج عید والے دن رو رہا ہے کوئی یتیم ہے؟ اس دا بابا اس دے پاسے دیکھ کے آدھا نہیں میرا لال ایک قیدی دا پتر جی میں پکھی کو گل لگتا ہے اور روندے آئے نے گھر زوجہ امام موسیٰ قد آدھن میرا لال کہہ روائے تینوں جو آکھیا بازار نہ بانج تیرا بابا وطن تے ہے کوئی نہیں تو لوگوں دیاں خوشیاں ویکھ سیں تو روسیں میرا لال کہہ روائے اما جو سچ پوچھ دے تے تساں روائے اما میں نے دسیا نہیں میں قیدی دا پتر ہوں بی بی ہاتھ دا اشارہ کر کے آدھنے میرا لال قیدی نہ آکھ تیرا پیو اسلام دا مبلغ ہے۔ اللہ جانے کیڑے خیال چ بیٹھے میرا لال قیدی نہ آکھ تیرا پیو اسلام دا مبلغ ہے۔ آدھنے ہاں میں سچ پہ فرمیندی ہو جڑا اسلام دا مبلغ ہوئے وہ وطن تے دھیاں تے پتران ملن کوئی نہیں آتا جڑے میں بار بار آکھے نا قیدی دا پتر ہاں میری سینہ دی تیرا پیو تبلیغ دے سلسلے وچ آج کل بچڑا بغداد دے او معلوم نہیں او واپس آسی ہن کتنی مدت دے بعد تیرے پیو مظلوم کو آدھی ہو سی تے جدہ لبڑے گھران دی یادے او تا آدھا ہو سی میں کو ونجن دے او میری بہوں چھوٹی اولا میں غریب دیاں وطن تے ڈھیر ساریاں دیاں نے بسم اللہ کرام بسم اللہ کرام بسم اللہ کرام اما ہن میں مدینے رواں میں بچدا نہیں اما میں نے بغداد بھیج میں سنیا اتنا تنگ زندان ہے میرا بابا نہ اپنی مرضی نال بہ سکتا ہے نہ اپنی مرضی نال کھلو سکتا ہے میں بابے دے گل والے وزنی توق اپنے گل وچ پاواں ہتھاں دے زیور اپنے ہتھاں تے پاواں نالے ماں اولاد جوانو پوے نا تو اولاد دا حق بندا ماں پیو دے دکھ سکھ ونڈے اما میں نے بغداد بھیج بی بی آدھی ارادہ کر لیا سمجھ جی پتر نے ارادہ کر لیا ہے رکدا نہیں بی بی آدھی ٹھیک ہے صبح تہجد دیا نمازاں دے بعد فارغ ہو کے بغداد ٹر جائیں کتنا بھیڑا کو چھپ چھپ کے تیار ہوتا رہا ہے جڑیاں بھیڑاں نو پتہ ہوئے نا صبح ساڑھے پھرا پردیس ٹر جانا ہے انہاں اجڑیاں نو ساری رات نیندر نہیں آتی بھیڑا کو چھپ چھپ کے تیار ہویا ہے تہجد دا ٹائم قریب ہویا ہے آواز آندی جاگ میرا بچہ بغداد نہیں بھی بننا بسم اللہ کرنا بغداد نہیں بھی بننا بھیڑا نال ودا کر کے ماں اللہ دا خیمے وچ لے آئی میرا لال رات کو سفر کری دین کو سفر نہ کری تیری مدینے نکلن دی حکومت وقت نو مخبری ہو گئی یہ ماریا ویسے باقی زندگی دے دن ہلے گدار سلوات بلند آواز نال پڑھ لو جی آج میں پوچھا جی اللہم صلی علی محمد وآل محمد